میں نعت رسول مقبول صلی اللہ علیہ وسلم کے لیے دعوت دیتا ہوں قاری ساجد صاحب کہ وہ تشریف لائیں اور نعت رسول مقبول صلی اللہ علیہ وسلم پیش کریں۔ تے پھر میں کیوں نہ کہندا جاواں دن حشر دے سجدے کر کر کے میرے پیر نے رب نو منا لینے۔ بولو میں نبی دا دیوانہ بولے باقی خاموش رہنے۔ دن حشر دے سجدے کر کر کے میرے پیر نے رب نو منا لینے۔ دن حشر دے سجدے کر کر کے میرے پیر نے رب نو منا لینے۔ ساڈے ورگے گناہ گارانو ساڈے جہاں گناہ گارانو پیر نے کٹ کے سینے لا لینے۔ ساڈے ورگے گناہ گارانو سونے گھٹ کے سینے لا لینے۔ اللہ اسی بڑے گناہگاراں، اللہ اسی بڑے خطاکاراں، اللہ اسی بڑے سیاکاراں، لیکن اللہ ایک گل ضرور ہے اسی تیرے نبی محمد دے امتیاں۔ اللہ ساڈے گناہاں نو معاف کر دے۔ ساڈے ورگے گناہگاراں نو سونے گھٹ کے سینے لا لینے۔ جدوں کل نبیاں نے نہ کرنی ہے، جدوں کل نبیاں نے نہ کرنی میرے پیر نے اودوں ہاں کرنی۔ جدوں کل نبیاں نے نہ کرنی میرے پیر نے اودوں ہاں کرنی ہے۔ میرے پیر نے اودوں ہاں کرنی۔ سب نبیاں مل کر، سب نبیاں مل، سب نبیاں مل میرے آقا نو اپنا سردار بنا لینے۔ دن حشر دے سجدے کر کر کے میرے پیر نے رب نو منا لینے۔ دن حشر دے سجدے کر کر کے او میرے پیر نے رب نو منا لینے۔ اوتھے کوثر دا ایک حوض ہوسی، اوتھے کوثر دا ایک حوض ہوسی جتھے سونا جلوہ فروش ہوسی۔ جتھے سونا جلوہ فروش ہوسی۔ جن پی لیا او جن پی لیا او جن پی لیا جا ایک کوثر دا، او جن پی لیا جا ایک کوثر دا میرے رب انہوں اپنا بنا لینے۔ او بولو نبی دی امتیو بولو، او میرے رب نے انہوں اپنا بنا لینے۔ دن حشر دے سجدے کر کر کے او میرے پیر نے رب نو منا لینے۔ او میں پڑھیا جنت باؤں سونی، او میں پڑھیا جنت باؤں سونی، پر اس دن اس تے عروج ہوسی، پر اس دن اس تے عروج ہوسی۔ جس دن یارو، جس دن یارو، او جس دن یارو میرے آقا یاراں نال ڈیرا لا لینے۔ دن حشر دے سجدے کر کر کے میرے پیر نے رب نو منا لینے۔ ساڈے ورگے او ساڈے ورگے گناہ گارانو، او ساڈے ورگے گناہ گارانو سونے گھٹ کے سینے لا لینے۔
میں کل رات شکرگڑھ دے اندر خطاب کر کے آیا. صبح فجر تو بعد میں ناروال خطاب سی, زور تو بعد بھی میں ناروال دے اندر قاری حبیب الرحمان استاد محترم دا حکم آیا کہ لازمی پہنچنا ہے. کل انہوں نے منو پیغام دیتا, کل حکم کیتا, میں کہ جی جناب ضرور آواں گے. ہن میں ایک نبی دے صحابی دی شان دسن لگیا, نبی دے یار دی. جس طرح میں نبی سارے نبیاں چو آلہ ہے, سارے نبیاں چو عظیم ہے, جس طرح میرا پیغمبر سارے نبیاں چو آلہ بالا عظیم والا شان والا ہے. یار اس طرح میرے پیغمبر دا ایک یار بھی ہے نا, اس طرح میرے پیغمبر دا ایک جان سار بھی ہے, جس ساری دنیا تو سارے لوگاں تو پیغمبران تو بعد سارے انساناں تو اللہ لوگوں جان دیو نا کون بلا جس دی گل میں کر رہے ہیں یار, میں اس دی گل کر رہے ہیں جس دی بارے آمینہ دلال فرمان دینے. او کائنات دے لوگوں میں ساری کائنات دے سان چکا چکیاں, میں ساری کائنات دیا نیکیاں چکا چکیاں. لوگوں صدیق و بندہ ہے, صدیق و شخص ہے جس دی نیکیاں جس دے سان کل روز محشر میدان دے اندر اللہ ذوالجلال نیکیاں اللہ تا کرنگے. یار کون صدیق ہے؟ آؤ پھر میرے نال تسی پڑھنا, آخری جملہ تسی پڑھنا ہے. اوے منو تے گل میری ساری سچی ہے, تسی پڑھنا سارے آنے جنوں جنوں میں صدیق دے نال نبی دے یار نال پیارے, نبی دے جان سار نال پیارے محبت او ضرور بولے گا. ایرا گیرا بندہ کوشش نہ کرے صرف میں نبی دے یار, میں نبی دے یاران دا دیوانہ, نبی دے صحابہ دی عظمت دا دفاع کرنے والا ضرور بولے گا. اوے منو تے گل میری ساری سچی ہے, اوے منو تے گل میری, منو تے گل میری, بولو بولو نبی دا یار بولے, منو تے گل میری, منو تے گل میری ساری سچی ہے, اوے منو تے گل میری ساری سچی ہے, ساری سچی ہے, اوے ساری سچی ہے, اوے منو تے گل میری ساری سچی ہے. سارے صحابہ وچوں, سارے صحابہ وچوں اچھیاں نوابہ وچوں, سارے صحابہ وچوں اچھیاں نوابہ وچوں عائشہ دے بابا دی سرداری سچی ہے. منو تے گل میری ساری سچی ہے. مزہ نہیں آیا, عظمت دا دفاع کوئی نہیں ہویا. اے جملہ میں کلو تے شکرگڑھ دے اندر بھی پڑھیا, ناروال دے اندر بھی پڑھیا, اس تو پہلے میں گجرا والے دے اندر بھی پڑھ چکے ہاں. نبی دے یاران دا دفاع کرنے والے نے پروانیاں نے بڑی محبت دا اظہار کیتا ہے. اے جناب منصورہ دے رہن والے, احمد حسین سکیم دے رہن والے بڑے خاموش بیٹھے نے, سب دیوانے میں نبی دے, سارے میں نبی دے یاران دے دیوانے سارے نے بولنا ہے, حق ادا ہو جانا چاہیے. میں جملہ دوبارہ پڑھن لگیا. اوے منو تے گل میری ساری سچی ہے, اوے منو تے گل میری ساری سچی ہے. سارے صحابہ وچوں, اوے سارے صحابہ وچوں, سارے صحابہ وچوں اچھیاں نوابہ وچوں, سارے صحابہ وچوں اچھیاں نوابہ وچوں عائشہ دے بابا دی سرداری سچی ہے. منو تے گل میری ساری سچی ہے, اوے ساری سچی ہے, اوے ساری سچی ہے, ساری سچی ہے, اوے ساری سچی ہے. یاراں تو یار گفا نہیں ہو سکتے, او یاراں تو یار گفا نہیں ہو سکتے, یاراں تو یار گفا نہیں ہو سکتے, وکھرے انہاں دے راہ نہیں ہو سکتے, وکھرے انہاں دے راہ نہیں ہو سکتے. آقا دے یار پیارے, آقا دے یار پیارے, منو سارے دے سارے, آقا دے یار پیارے, منو سارے دے سارے, آقا دے یار, توجہ میری طرف, آقا دے یار پیارے, منو سارے دے سارے. او پڑھ لے قرآن وفاداری سچی ہے. منو تے گل میری ساری سچی ہے, ساری سچی ہے, اوے ساری سچی ہے. انشاءاللہ الرحمن جدو تک مسلک اہل حدیث دا بچہ نوجوان زندہ ہے, انشاءاللہ عظمت صحابہ دا, عظمت صدیق دا دفاع کر دے رہاں گے. ہاتھ کھڑے کرو, سارے ہاتھ کھڑے کرو, سارے انشاءاللہ گردنہ کٹوان واسطے تیار ہونا انشاءاللہ, نبی دے یاراں پیچھے جان دینی انشاءاللہ.
اللہ تعالیٰ ہمت عطا کرے اور اللہ تعالیٰ حوصلے عطا کرے. اسی طرح اسی انشاءاللہ دین دا کام کرتے رہیے, عظمت صحابہ دا دفاع کرتے رہیے. وما علینا الا البلاغ المبین.